السلام علیکم دوستو، میں ہاں حافظ محمد شہزاد تے میرے نال بیٹھا ہویا قمر بھائی۔ تے اسی ویڈیو بنان واسطے باہر آئے بیٹھے ہاں۔ قمر بھائی، ایہہ کرکٹ نہیں ویڈیو، دوجی ہے قمر بھائی گپاں شپاں دی۔ تے اج دی ویڈیو وچ، چلو بھائی تسی لگو، لگو گا۔ تسی کیوں کھلو گئے؟ اج دی ویڈیو وچ اسی اپنے بچپن دے تہانوں حالات و واقعات سناساں تے اس توں بعد اے جیہڑا کوئی جنگ دا ماحول پاکستان انڈیا دا بنیا، اس دے بارے کوئی گل بات کرساں تے اس توں بعد نا ہور کوئی انج یار نا تہانوں گپ شپ سناساں، بڑی مزے دی، بڑی سواد آلی۔ تے قمر بھائی ساڈے نال جڑ چکے۔ قمر بھائی، تہاڈا جیہڑا بچپن ہے قمر بھائی، کیویں گزریا؟ بچپن بھائی ٹھیک ٹھیک گزرا ہے، بچپن دی شادی ٹھیک گزرا ہے۔ قمر بھائی، کے کے کیتا ہے نے، کے پڑھدے کھیڈدے رہے ہو، کوددے رہے ہو، کے کریندے رہے ہو؟ ٹیپو اک کھیڈدے رہے۔ ہائے، قمر بھائی ٹیپو دے بڑے شوقین ہے۔ بڑے شوقین ہے، اس بعد ہور بڑی گیم۔ کیہڑی کیہڑی گیم کھیڈدے؟ کرکٹ، اس بعد ہور بڑی گیماں میں، لوڈو، اس بعد بڑی گیماں کھیڈے۔ قمر بھائی، تے سکول وچ اپنا تیرے نال کون کون پڑھدے ہن؟ مطلب توں کتنے کلاس قمر بھائی پڑھیا؟ میں ٹو کلاس پڑھی ہے۔ قمر بھائی ٹو which first آئے سی، قمر بھائی نوں انعام ملیا، اس توں بعد قمر بھائی پڑھائی چھڈ دتی۔ تے ہور اسی قمر بھائی نال گل بات کریندے ہاں، تہانوں پہلے باہر دا نظارہ وکھا لئیے۔ اے اسی سویرے سویرے جناب بچیاں کول پانی ترکوایا، کیوں جے اتھوں گڈیاں لنگھدیاں تے سکوٹر لنگھدے نے تے او جیہڑے سانوں باندر بنا کے ویندے نے تے اندر وی ہر شے مٹی مٹی ہو ویندی۔ تے اسی دوستو جاگے ہوئے تاں سویرے 5:15 وجے دے ہاں، 5:30 وجے باہر آ گیا سی تے میں آکھیا چل ویڈیو شیڈیو بنانے آں، ہن تے بن بنی ہے۔ لیکن او انج ہویا کہ میں جیویں آیا نا باہر، اس توں پہلے بچے دو ترے آئے بیٹھے ہن پڑھن والے، تے او وت انہاں نوں سبق پڑھایا جناب۔ او پڑھیندے پڑھیندے وت نال ہور بچے جڑدے گئے، جڑدے گئے، او کریندے کریندے ہن ٹائم ہو گیا 6 وج کے تے 20 منٹ، تے واہ واہ ٹائم لگ گیا۔ اجے تائیں وی ہک بچہ رہندا وے تے ہک ہور اجے آنی ہے۔ اے صورت حال ہے باہر دی۔ ہن کیوں جو دھپ نکل آئی نا، تے اس وجہ توں پرندے شندے غائب ہو گئے نے کہ پرندے دی چہل پہل آئی۔ تے ترے پرندے او اُتے بیٹھے نے، اگے ٹٹیر جیہڑی نا، اس دی بڑی ٹائٹ آواز آ رہی ہے۔ تے اے بھائی جان ہوری آ رہے نے، اے بھائی جان ہوری روزانہ لگدے نے جناب، اے بھائی جان ہوری ریسکیو وچ ہن۔ تے ہن چلے جناب اپنی ڈیوٹی تے۔ تے او ایدے جناب جیہڑے نا زنانی نے او مٹی مٹی کیتی وی ہر شے نوں۔ او جھاڑو مار رہی تے پانی شانی سٹیا کوئی نہیں، تے اوکا جیہڑا نا مٹی مٹی کیتی پئی، تے امید ہے آپ وی باندر کلا بن گیا سی۔ تے قمر بھائی، ساڈے گراں وی نا، اسی وی قمر بھائی بچپن دیاں بڑیاں یاداں نے ساڈے کول، تے باڈی کھیڈی ویندی ہے قمر بھائی، باڈی تاں پتہ ہی؟ جی، باڈی تاں مینوں پتہ۔ باڈی قمر بھائی کھیڈی ویندی ہے۔ اس بعد باندر کلا ہو گیا۔ ہاں، انج قمر بھائی پرائمری کلا ہوندی ہے۔ ہاں، قمر بھائی، او اپنا پٹھے وڈھنے تے مجھیں چگاؤنیاں تے اے تے اک ہور کہ من گیم یاد ہے، پتی انہیں بندے اُتے چڑھدے نے۔ ہاں، ہاں۔ قمر بھائی، بڑا ماحول ہوندا ہی یار، بچپن جیہڑا قمر بھائی، وت جانا جے نہیں ہے، تے اوہی نوں بڑا ماحول ہوندا ہی۔ بڑا ہوندا ہے۔ قمر بھائی، اسی وی جناب انج کرنا جناب، کہ نا، ایدے آدے پٹھے وڈھن وینا، مجھیں چگاؤن وینا، اس توں بعد جناب قمر بھائی، اے کدی کدی نا جھکھڑ چلدا ہی نا ہے قمر بھائی۔ جی۔ بیراں دا موسم ہونا نا، اے جیویں ہن اگوں گرمی ودھدی ویندی، گرمی نا بیر آ ویندے۔ تے اے تسی ویکھ رہے ہو تے جناب کاں جیہڑے نے اپنی ڈیوٹی تے ویندے پئے۔ تہانوں امید ہے نظر تاں آندے پئے سن، اے نہیں بلکہ کاں ہن، کبوتر ہن، کاں ہن۔ کاں بھائی۔ کاں ہن، ڈھیر سارا کاواں دا جھنڈ ہے تے اے جناب آندا جاندا ودا تے سورج دا وی بڑا خوبصورت نظارہ۔ اچھا قمر بھائی، اسی نا انج کرنا بھائی، او جیہڑا نا بیر دا موسم ہونا نا۔ جی بھائی۔ اے جی تسی ویکھدے پئے ہو، اے جیہڑی فیملی ہے تے ساڈے کول آباد ہے، چڑی تے چڑا۔ اے کل انہاں دے واسطے نا ڈبی اک رکھی، ایدے وچ نا پانی پا کے نا ہن وت رکھیندے آں چا، تے نال نا ہک ہور وی وچ نا روٹی ہن بھور کے نا رکھساں ہی چا، تاکہ انہاں نوں خوراک ملدی رہے۔ تے او قمر بھائی انج ہونا بھائی، بیراں دا موسم ہونا نا، تے جناب جس ٹائم سویرے سویرے کدی کدی جھکھڑ راتی چلدا ہی، بلکہ او جھکھڑ چلنا تے اسی جناب نا سویرے سویرے اٹھنا، شاپر لینے، لے کے تے جناب بیراں تے نکل ہونا قمر۔ 4 وجے اٹھدے ہیں کس؟ بڑے بیر کھویندے نے۔ قمر ٹائم نال ہی اٹھ ونجیدا ہی، لیٹ اٹھن والا ساڈے کول چکر ہی کوئی نہیں۔ جی۔ تے قمر بھائی میں تینوں اک ہور گل دساں۔ جی۔ میری تے قمر بھائی زندگی گزر گئی بھائی، جیہڑا نا ہے مثلاً کوئی 40 دے نیڑے لگے ودے ہیں۔ 40 دے، ہاں۔ تے زندگی گزر گئی قمر بھائی، ساڈے والے پاسے نا یا ساڈے گھر اے دیر تائیں سونے والا رواج کوئی نہیں۔ پکا جیہڑا نا بہوں وی لیٹ ہووے نا تے مثلاً 6-7 وجے، اے سردیاں وچ مثلاً کدے اپنا 8 ہو ونجن یا 7 ہو ونجن تاں 10 ہو ونجن۔ ہاں، 10 والی گل کوئی نہیں، 10 والے تے قمر چکر ہی کوئی نہیں، نہ گرمیاں چ تے نہ سردیاں چ۔ جی۔ ٹائم نال جیہڑا نا او ساڈے گھر صاحب جاگ ویندے نے، او گھر والے جاگ ویندے نے تے بعد کھڑک شڑک ہوندا نا، کھڑک ہووے تے بعد جیہڑا نا او قمر بھائی نیندر والی گل کوئی نہیں، نیندر نہیں آندی۔ تے ابا جی جیہڑے نا او تے جاگ ویندے نے تہجد ٹائم قمر، باقی جیہڑا نا امی وی ٹائم نال ہی نماز دے ٹائم جاگ ویندی۔ تے اس طرح کر کے نا ساڈے گھر قمر بھائی لیٹ سونے والا چکر کوئی نہیں۔ اتھے دھپ ہوندی پئی قمر بھائی ڈاڈھی، تے او اتھے ویندا قمر بھائی۔ پارک نہیں قمر بھائی، انج بس ہی موڑا کدے گھاہ اتھے لگا ہویا، گھاہ دے اُتے بس ہی کے۔ تے اسی جناب ہجرت کر چلے آں۔ بھائی، اک میری گل۔ اے تسی ویکھدے پئے او، اے گھاہ لگا بڑے ٹائٹ۔ بھائی، میری گل سنو۔ قمر بھائی دی گل سننے آں، قمر بھائی دی سناؤ گل۔ کمر لوکسی دا نواں۔ قمر بھائی، نٹھ کے بہو نا، قمر بھائی۔ نہ بھائی، میری کمر دے گانا آیا تھا، گوائی تو میں ناں نہیں آندا پیا۔ او اک نواں گانا آیا ودا، مینوں وی آندا کوئی نہیں گانا۔ اے اُتے کاواں دے جھنڈ تسی ویکھ رہے او، کاواں پتہ نہیں کیا رولا بن گیا، پتہ نہیں کوئی فوتگی انہاں دی نہیں ہو گئی۔ نواں جوڑا سوایا نہیں آیا۔ اے قمر بھائی، ایہہ گانا سن کے نا بڑا خوش ہویا ودا۔ اے ہن وی جھٹ پہلے نا میں جاتکاں نوں پڑھاندا پیا تے قمر بھائی آہدا یار موبائل تاں دے۔ میں ہن قمر بھائی نوں موبائل دتا تے قمر بھائی جناب نا بڑی چس نال ایتھے بہہ کے، جتھے ہن میں بیٹھا نا، ایتھے بہہ کے نا قمر بھائی بڑے سکون نال تے چس نال گانا سن تے سنے۔ کوئی کم از کم قمر بھائی 50 واری گانا سنیا ہوسی۔ اچھا، تے اے جناب ایتھوں نظارہ گلی دا، تے اس توں بعد اے ہدے دا نظارہ، تے اے میں بیٹھا۔ قمر بھائی، صحیح پیا نظر آنا؟ ٹھیک آندے پئے بھائی۔ اے جناب نا گھاہ دے اُتے بیٹھے۔ قمر بھائی آہدا موڑے چا لو نا، میں آکھیا نہیں، موڑے شوڑے نہیں، اج گھاہ دی چس لئیے۔ اے ساڈا پارک ہے، پارک دے وچ اسی بہنے آں تے گپ شپ لیندے آں۔ تے قمر بھائی، اچھا، او جناب نا، قمر بھائی، او کرنا، او موڑے چا کے اندر رکھیا، اے کجھ پلاسٹک والا ہے، تے دھپ لگے نا تے خراب ہووے۔ تے اے دوستو ساڈا گھر، تے اے تسی ویکھدے پئے او، غریب جیہے بندے آں، ماڑا جیہا، الحمدللہ شکر ہے، اپنا آستانہ ہے بس۔ تے اے باقی جیہڑا نا ساڈے گوانڈھیاں دے گھر ہے، تے باقی اگاں الحمدللہ ساڈا اڑوس پڑوس جیہڑا نا بڑا اچھا ماحول بنیا ہے، تے ہک دوجے دا نا بڑا خیال کریندا۔ تے کل پرسوں وی نا میرے ابا جی دی طبیعت ہو گئی خراب، راتی کو تقریباً 12، 1 وجے نا، تے انہاں نوں نا کوئی گیس جیہی بن گئی، سینے درد ہون لگ پئی بڑی ڈاڈھی۔ تے او بعد جناب نا او پڑوسی ساڈا دوست ہے اسماعیل، اسماعیل نوں اٹھایا، اٹھا کے تے او آیا، اس تلیاں شلیاں ملیاں تے ہور اگے پچھے جیہڑے کوئی جتن ہوندے ہن گھر، او کیتے نا، لیکن اس نال کوئی نہیں طبیعت صحیح ہوئی۔ بعد جیہڑا نا ریسکیو والے نوں کال کیتی، ریسکیو والی گڈی آئی تے او جناب نا ہسپتال لے گیا۔ اتھوں بعد اللہ کیتا جیہڑا نا انہاں کو ڈرپ شرپ لائی ہے تے بی پی شی پی چیک کیتا نے تے باقی جیہڑا نا اللہ کیتا آرام بنے۔ ہاں، تینوں کوئی نہیں پتہ؟ پرسوں چوتھ ہوئی، راتی تقریباً 12 وجے، راتی 12 وجے نا سینے درد ہون لگ پئی۔ آنٹی، کیا حال ہے؟ او بور دی۔ بعد ہسپتال لے گیا سی تے اللہ کیتا ہن ٹھیک ہے۔ او ریسکیو والے بلایا۔ آنٹی، اتھے اندر میری امی بیٹھی، میری امی بلا لے، اج میری امی بلا لے۔ اچھا، تے قمر بھائی، او جیہڑا نا گلاں پئے کریندے سے بچپن دیاں یاداں تے بچپن دیاں گلاں۔ قمر بھائی، اک منٹ ٹھہر وے۔ او قمر بھائی، گانا بندہ لاوے نا ویڈیو تے، ہاں۔ او تے اک رولا بن ویندا یار۔ کیویں؟ او کمپنی، اے جیہڑے پچھے ہے نا یوٹیوب والے، ہاں۔ او ویڈیو بند کر چھوڑیندے نے۔ بند کر چھوڑیندے۔ ہاں، یا وت انہاں وارننگ دے چھوڑیندے نے بھئی جیہڑا نا اسی تہاڈی ویڈیو بند کر چھوڑساں۔ او قمر بھائی، انج نے گانا جنہاں دا بنایا ہوندا نا، ہاں۔ انہاں پیسے لائے ہوندے نے، خریدے ہوندے نے۔ تے او وا جیہڑے نا، او کوئی ہور بندہ لاوے نا، تے اس بندے دے اُتے وا تے اوہدے خلاف کارروائی کر چھوڑ۔ وعلیکم السلام جی، کیا حال ہے؟ نہیں، نہیں، نہ لاونا چاہیدا۔ ہاں؟ نہیں لاونا چاہیدا۔ ہاں، او قمر بھائی اس واسطے وا تو، قمر بھائی ہتھ نہ پینا۔ میں تاں گانا سننا، ٹک ٹاک تے اپنا نام آ۔ ہاں، اے قمر بھائی دا تاں ساڈا خواب ہے، اسی نا سٹار بننا چاہندے آں، سٹار۔ او جیہڑے چند دے نال سٹار نہیں ہوندے، او والے، اساں او بننا چاہندے آں۔ تے قمر بھائی آہدا، میں اپنی جناب نا ویڈیو لاواں تے جناب اپنے جناب نا کیا آہدے نے لاواں تصویراں تے نال گانے لاواں۔ او میں آکھیا، یار، اونج تاں لاوی آ چا تیری تصویر تے ویڈیو دے نال گانے، لیکن انج رولا بن ویندا۔ او کاپی رائٹ والا مسئلہ بن ویندا۔ کاپی رائٹ the Qamar نوں پتہ کوئی نہ، قمر نوں میں دسیا۔ اے لگدا کاواں دی قمر بھائی کوئی فوتگی ہو گئی، ہے نا؟ گلو بھائی لگدا پیا۔ اے مینوں انج لگدا پیا کاواں دی کوئی فوتگی ہو گئی، جے کاواں نا رولا پایا۔ تے کاواں دا قمر بھائی اک بڑا اتفاق ہے، انہاں دا کوئی مسئلہ بن ونجے نا ہک ہی کاں نال، یا کوئی کاں تاراں دے اُتے بہہ کے اکثر مر ویندے۔ تے اے جناب ہک کاں ڈھوے نا، تے سارے کوئی آ ویندے نا۔ اچھا تے دوستو، قمر بھائی چلا گیا گھر۔ کیوں جی قمر بھائی دی نا، چل، چل، چل۔ ایہہ ڈبہ اٹھا کے اندر رکھ بسکٹ والا۔ قمر بھائی چلا گیا گھر، کیوں جی قمر بھائی دی کال آ گئی، قمر بھائی پٹھے کترنے نے۔ تے اسی ہن جا رہے آں اندر، اندر ونج کے تھوڑی جی تہاڈے نال گپ شپ لانے آں۔ تہانوں دسیندے آں ہور مزید جیہڑے نے ساڈے حالات و واقعات۔ اے کیسا ویو نظر آ رہیا۔ سورج نکل آیا پوری اپنی آب و تاب نال۔ ساڈا ناشتہ آ چکیا، تہانوں پہلے وکھانا یاد ہی نہیں رہیا۔ اے چاہ ہے، اے ٹنڈیاں دا سالن تے روٹی، تے اے جناب آپاں ادھی کھا لئی ہے، ادھی ہور رہ گئی۔ تے کھا کے نا فیر آپاں گل بات کردے آں۔ یہ ہے معز 3 اور یہ ہے معز 1، اندر بیٹھا ہے معز 2۔ تے اس بچے دے کول ہے گاڑی، بڑی ٹائٹ گاڑی ہے، روزانہ دا میں اینوں کہنا۔ تے اے معز 3 جیہڑا نا، اس کول ہے گڈی، تے او بڑی VIP گڈی ہے۔ او جناب نا بہت زبردست اس دے فنکشن ہن۔ تے میں اینوں روزانہ آہدا میں لے آ، میں ویڈیو بنانی۔ اے روزانہ میں لارا لا کے بہندا، میں ہنے لے کے آندا پیا۔ تے روزانہ جناب کوئی نہیں آندا، تے ہن وی آیا نا۔ تے اس آندے نال نا میں نے ایہہ گل کیتی کہ وہ مما کو میں نے کہا تھا کہ وہ گاڑی مجھے دو، انکل شہزاد نے ویڈیو بنانی ہے۔ تو پھر جو ہے نا، مما نے مجھے لانے نہیں دی ہے، مما نے مجھے ڈانٹا ہے۔ اور ادھر آ چکا ہے تھلو 2۔ میں ناشتہ کر لیا تے قمر بھائی جیہڑا نا اس کترا کر لیا، کترا کر کے قمر بھائی آ چکا تے ہن اسی وت جیہڑا نا اپنی گپ شپ لانے آں۔ قمر بھائی، اسی گل کر رہے سے بچپن دیاں یاداں۔ قمر بھائی، کیا یاداں ہن قمر بھائی؟ یاداں بڑیاں۔ قمر بھائی، او جناب۔ یار، یاداں بڑی یاداں چھوڑ ویندے بندے۔ ہائے ہائے قمر بھائی، ہائے قمر بھائی، او نا یار، میں زندگی وچ جیہڑی سب توں زیادہ قمر بھائی چس آئی نا جس کم وچ، جی۔ او قمر بھائی جیہڑی اسی مجھی چگان ویندے ہاسے نا۔ گائیاں۔ مجھی، مجھی، گائیاں، گاڑیاں ہلکا قمر بھائی ساڈا پاس رواج گھٹ ہی مجھی۔ مجھی رکھی آ نا اساں چار پنج، تے مجھی چگان ویندے ہاسے، اتھے ساڈا قبرستان ہے، اوہدے وچ جناب بہنا، اتھے بڑا درخت لگے ہن۔ اتھے جناب نا مجھی چگاونیاں، چگا کے نا وت دوپہر ٹائم اسی اتھے مجھی بنھ چھوڑنی قبرستان وچ۔ بنھ کے تے قمر بھائی ساڈے نا قبرستان دے نال کر کے نا کھالا بنے ہوئے۔ او ٹیوب ویل سرکاری لگے ہوئے نا، اس دا کھالا بنے، اس کھالے دے اُتے بہہ بہنا۔ ادھر دے نا درخت لگے ہن تے بڑی ٹائٹ چھاں ہونی ہے۔ اتھے جناب اسی نا کپڑا ساڈے کول ہونا، اسی او گھت کے نا تے دب جئی ہوندی، اس دے اُتے قمر بھائی سیں وینا، لیٹ وینا۔ بھائی، تساں قبرستان، بھائی، میری گل سنو، تساں قبرستان وچ رہندے ہو؟ ہاں۔ اتھے جن زیادہ کونی ہوندے؟ نہیں قمر بھائی، ایہہ ڈر ہوندا قمر بھائی، ذہن دے اُتے بندے دے۔ تے ہن نکل۔ تے قمر بھائی، ایہہ جیہڑا ڈر ہوندا نا بندے دے نا ذہن وچ، ذہن دے وچ جس ٹائم ڈر ہووے نا، تے وت ایہہ چیزاں جیہڑیاں تے نمازاں پڑھدے سے، اس کونی آندے سے، نماز۔ قمر بھائی، اس ٹائم نماز دا شعور ہی کونی، گھٹ ودھ ای پڑھیندی سی۔ تے او قمر بھائی اپنا نا انج ہویا، اتھے اسی جناب نا او مجھی بنھ کے نا تے درختاں دے تلے اسی بہہ بہنا، روٹی شوٹی اسی نال لے کے ویندا سی۔ اتھے روٹی کھانی، روٹی کھا کے جیہڑا نا تے وت اپنا نا اسی قمر بھائی اتھے سیں وینا۔ اس توں بعد ٹیوب ویل the پانی ہوندا سی، او کھال دے وچ وہندا پیا ہوندا سی۔ قمر بھائی، بڑا ٹائٹ ماحول ہوندا، بڑا صاف ستھرا پانی، ٹھنڈا ٹھار جناب۔ تے نال ساڈے او نا نہر آئی تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے او اسماعیل ہے جیہدا اسی سویرے سویرے ذکر کریندے پئے سے، ذکر خیر کریندے پئے سے۔ تے دعا کر کامران بھائی، کامران بھائی نے اسی ڈیل کر لئی ہے تے ہاں جی، 5 منٹ صبر کر ہن۔ تے قمر بھائی، او جناب نا اسی اتھے مجھی جناب بنھ کے نا تے ککراں تلے بہہ وینا۔ جی۔ تے نال، اچھا تے دوستو، اسی جناب انج کرنا اتھے قمر بھائی، اسی نا مجھی بنھ چھڈنی ہے قبرستان وچ۔ جی بھائی۔ تے اتھے اک جا بنی ہے کھلی جئی، اتھے جا بنھ چھڈنی ہے، بنھ کے اسی جناب اتھے نا او جیہڑا ٹیوب ویل the کھالا ہی نا، اس دے اُتے بہہ بہنا، صاف ستھرا پانی ہونا۔ صاف ستھرا پانی ہونا تے قمر بھائی روٹی کھانی تے۔ ہاں، ہاں، قمر بھائی ٹھیک ٹھاک ہو سسٹم۔ وت اسی قمر بھائی انج کرنا جناب نا، مجھی جیہڑیاں نا، او نہر آئی نال، نہر دے وچ جناب مجھاں وی نوانا، آپ وی نہانا۔ تے قمر بھائی یار، ہن جدوں کہ نا اے آئے نا پانی اے سالے یار، کیہڑے صدی دے نے، منرل واٹر۔ تے جیہڑیاں احتیاطاں آ گئیاں نے، بیماریاں ودھ گئیاں۔ اسی قمر بھائی انج کرنا، او نہر وہندی پئی ہوندی ہے، اس دے وچوں جناب آپ وی پانی پینا، مجھی وی وچ نہاندیاں پئی ہونیاں، تے اتھے جناب آپ وی نہانا۔ تے جناب کوئی بیماریاں نہ ہن، کوئی رولے نہ ہن، کوئی رپے نہ ہن۔ دور ٹھیک ہوندا بھائی صاحب۔ قمر بھائی، جدوں کہ احتیاطاں آ گئیاں نا، بیماریاں لگدیاں، نلکے تے پانی، کھالاں دے گندے پانی آ گیا۔ ہاں، بالکل۔ سپ ہونے، بچھو ہونے۔ ہاں، قمر بھائی، وچ سارا کجھ ہوندا ہی، اس نہر دے وچ سارا کجھ ہونا۔ ہاں۔ تے اتھے جناب اساں وی پانی پینا، تے کوئی بیماری نہیں، کوئی کجھ نہیں، کوئی رولا نہیں، کوئی رپا نہیں۔ تے ہن قمر بھائی، جس ٹائم دی احتیاطاں بہوں آ گئیاں نا، ادھر دے نا، اے رولے رپے آ گئے۔ عبدالخالق، دو پیسے، ان کا کیا لینا ہے؟ ان کا لینا ہے بھائی، یہ دو نمکو ہے۔ ہاں، دو نمکو لے لو۔ لے لو، لے لو۔ عبدالخالق، ایک بسکٹ لے لو، یہ والا بسکٹ لے لو۔ یہ والا بھائی؟ ہاں جی۔ کریم والا۔ چلو، ہاں، چلو، شاباش۔ اس بعد میں تے گل کریندا بیٹھا بھائی۔ اس ٹائم سپ ہونے، بچھو ہونے، کچھو ہونے، ہاں۔ بڑی شیاں اس ٹائم قمر بھائی کچھو بڑے ہونے ہیں ساڈی نہر وچ۔ بڑے ہونے ہیں۔ اس ٹائم میں اک بھائی سچیندا بیٹھا، لدے کونی ہن، کجھ نہیں۔ ہاں، لدے کونی ہن، بالکل قمر بھائی، گل تساں بالکل پتے دی کیتی۔ اسی جناب او نہر دے وچ نہاندے رہنا، اک واری ساڈی نہر سکی نا تے او اسی تاں آہدے آں، ایہہ کچھوے دی جیہڑی وڈی نسل ہوندی نا، انہاں دی ماں ہوندی، بلیتر اونوں آہدے آں قمر۔ جی، بلیتر۔ ہک واری تقریباً اتنی وڈی جیہڑی نا، او ساڈے کول نہر سکی نے تے بندے جناب نا، اس نال وی شاید وڈی ہے۔ او بندے اتھوں نا نہر دے وچوں نپی تے اس نوں جناب نا انہاں کھرلی وچ رکھیا۔ تے اسی جناب نہاندے ودے ہوندے سی وچ، او نہر دے وچ سن لڑدے کوئی نا، چک شک۔ او یار، بندے نے چبلاں مریندے، بندے نوں پتہ ہوندا کوئی نہ، تے رکھیندے قمر بھائی، گلاں بہت ڈھیر ساریاں نا، تے ویڈیو لمی ہو گئی، تے اج دی ویڈیو قمر بھائی اتھے ختم کرنے آں۔ تے باقی جیہڑا نا، گل بات کرساں اگلی ویڈیو دے وچ، اتھوں ہی اگے شروع کرساں قمر بھائی۔ تے ٹھیک ہے قمر بھائی، ہن اللہ حافظ آکھو چا۔ اللہ حافظ۔ تے ملدے آں کل اک نویں ویڈیو وچ۔ اسے دا دوجا پارٹ جیہڑا نا، او جناب کل تہانوں سنساں۔ تے ملدے آں نویں ویڈیو وچ کل انشاءاللہ۔ اللہ حافظ۔ اللہ، 5:30 بجے۔